رب تعالیٰ ظلمت ڈاڑی ہے بس اتنا کرم کمائی راہ میں غم بین میرا دے اجڑن دا ساری قوم دلے کچھ پیران اکبر دے زخم دا واسطہی کردار دا اکبر کر سکوں ان نقش قدم تے قوم دتوں ہر شک جوان ٹرائی رام سیداں آزاداراں دی نگری ہے اون دا واسطہ پیرنا جندی امن تمنے دیو کوشش کرائے سارے منہ میں روندیاں کھنال امین در وقعے بن بازو جھڑنا اوکھا ہے تے اباؤ دے جھڑن دا واسطہ ہی سارے پردیاں تے ماں شرطونی اندے علام دا پہرا لئی رام دیکھو مظلوم دا واسطہ ہے جن لاشاں کفن دے سکھ جرائے اندے شہر دا کفن نصیب کریں ایمیں نیک نصیب بنائی رام آخری دعا بہت وڈی دعا جیڑے واسطے مکمل دعا منگائیے اللہ دے میں کوئی واسطہ دے ہو میں آزاداراں کو کریں خالی نہ ولے ساں ذات میں سید آج بہت وڈی رات اللہ قرآن کے وہ واسطہ دینے ہیں جڑا اللہ خالی نہیں ولیندہ کیڑا واسطہ اللہ خالی نہیں ولیندہ تیک واسطہ سین دے پاسے دا بھلا ہونے یار علی دی دھی راضی ہونے علی دی دھی راضی میں نوکر بھاؤ میں نوکر سے تیک واسطہ سین دے پاسے دا اے جدن دعا تائیں پہنچے طالب دا وارث بھیج دے میں وقت قیم نہ دیر بلائی رام اگر اتنی دعا منگے نا آج جو بھائیوں حکم کیتے ایک بھائی دعا پہ منگے نا اللہم صلی اللہ محمد و آل محمد بھائی دعا یا منگی کرو گانے بندے سہرے پہندے شالا مرین نہ پتار کہیں دے ہوندہ اوکھا جیونا او پیو مادا جیندے پتار مرنا پر نیند میں نہ کروا گانے بندے
سہرے پیندے شالا مرین نہ پتار کہیں دے ہوندہ اوکھا جیونا او پیو مار جیندے پتر مرین پر نیند اگلا وین پڑو کوئی نمی علم گوائن اپنی امامہ تے بھیڑاں دے وین دیکھے انہاں جواناں دے جذبات دیکھے آئے ترون بیٹھے ہو جڑا بندہ جن تک ہے نہیں کر سنگا ہار کہندی نبھویندی ہے تے نہیں نبھ دے جھاٹا بھیڑاں دے جے منگی موت ڈہی وے ہانا جگ دے پیو مار واہ بھائی واہ بھائی واہ اللہ راضی ہونے میں نہ جی جی واہ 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 ہر کہندی نبھویندی ہے نہیں نبھ دے جھاٹا بھیڑاں دے جے منگی موت ڈھائی وے نہ جگتے پیو ماں اللہ تو کو وسط رکھے نگری قیامت تک آباد ہوئے کوئی لمبا وقت نہیں پڑھنا بھراد حکم ہے حاضری ضروری ہے حسین اکبر اس دنیا تے آیا یہ اگر پکھا بند تھے تو پکھے بند کر دو پھوپیاں پالیے برکہیں جو کہیں بعد نظر دی نظر نہ لگے ایک دفعہ لفظ بات تک سان میں کہ حسین اکبر اس دنیا تے آیا پھوپیاں پالیے برکہیں جو کہیں بعد نظر دی نظر نہ لگے حسین بادشاہ فرمیندے آلیہ بہن اے میرے نانے دی شبی بھلا ہونے بڑا سونا لفظ آکھائی جے تو ہائے کریں تو ایک تیرے تے میں سید تھی کہ سوال کریں نا تیرا پورا پنڈال ہائے کرے میں کو جواب دے ہو جن پتران کو پردہ اللہ جانے دھیاں کو کتنا پردہ ہو بھلا ہونے یار بھلا ہونے علی دی دھی راضی ہونے کہیں بعد نظر دی نظر نہ لگے شاہن بادشاہ فرمیندے آلیہ بہن اے میرے نانے دی شبی دی لوگ زیارت کر دن میرے اکبر چہرے تے پاتن برکے لوگ چہرے دی زیارت کی میں کرسی بھیرا آلے پاس لے کے آدھی گھبراؤ نہیں عبادت دی ہے جمعہ دری میرا اکبر موت برکے ٹیسی لوگ محمد دی شبی سمجھ کے میرے پتر دی زیارت کرے سے دا محرم کربلا دے میدان بھائی جان شہزاد اکبر اگر موت برکے ٹے ہیں تو جمعہ دی ہے گال چلی مدینہ شہر جو دوجہ محمد اس دنیا تے آ گئے گل چل دی گل پہنچی حلب شہر حلب دا ایک تاجر ہے تاریخ آلے دا نام لکھ دن زید ان دا پتر کوئی نہیں دی حکت دیئے ان دی دھی دی عمر لکھ دن 3 سال ان دا نام لکھ دن رحیلہ زید بابا جی جتنے بزرگ بیٹھے ہو توجہ تو نہیں میرے پاس وہی نا بچہ کو آنکھوں میں تھوڑا صبر کرو زید روایت کریں دے جڈان دی میری دیس دنیا تے آئی
میری دھی دو کم کر دی، ایک اللہ دی عبادت کر دی بیا شام دے ٹائم میری دھی تنہائی چ بہ کے بہن رون دی ہے۔ اگر بندے کو دولت زیادہ ہوئے دنیاوی شوق بندے بلند رکھ دیں، یہ بھی گل ہے۔ یہ حلب دا بہونڈا تاجر ہے، ایک دنیا دے کہیں کم نال کہیں چیز نال محبت نہیں، یہ زید کو ایک چیز نال محبت ہے، کہیں بندے دا چہرہ ویکھیا اگر ایک بندہ پسند آونجیا اس بندے دی تصویر بنے دا۔ گل پہنچی زید تک، تاریخ لکھ دن 300 اٹھ مال و دولت دلر کے زید مدینے پہنچا اکبر دی زیارت کرنے واسطے۔ جیڑی مدینے ہیں انہیں بار جمعہ داری ہے، شہزادی اکبر موت برکے ٹائم ہوئے، لوگ محمد دی شبی سمن کے اکبر دی زیارت کر دے رہے ہیں، زید تر اکبر دے مون دلے دے رہے ہیں۔ زیارت کرنے بعد زید شہزادی اکبر دی ایک سفید کپڑے تے تصویر بنائی، این طریقے نال تصویر ہاں نال لا کے لفظ دی قدر کیتی نہیں، لفظ دی قدر ضرور کرے، ہاں نہ لا کے اوتھے جیتا مولا حسین بیٹھیں قدمن تے ہاتھ رکھ کے دھیمے دھیمے لے جنال بیٹھا دے مولا ٹورا حالا بچواں پہنچا مدینے، ہاں ایک حسرت میری پوری ہو گئی، ایک حسرت میری بقایا۔ حسین بادشاہ فرمیندے کیڑی حسرت پوری ہو گئی؟ آدھے مولا ویکھو میں تورے پتر دی تصویر بنائی ہے۔ حسین بادشاہ فرمیندے ٹورا حلا بچوئیں پہنچا مدینے ہیں، زیارت کر کے دیئے تصویر بنا من دا کوئی مقصد؟ آدھے مولا تیری امامت دی قسمیں جدن دا تورا اکبر اس دنیا تے آئے، گل پہنچی حلب شہر، حلب دے جوان، حلب دے بزرگ بچے مستوراں چاندین جو سا اکبر دی زیارت کروں، مولا جڑے اتھو دے امیر انہوں خرچ کر کے تورے پتر دی زیارت کرنا دے پین، جڑے اتھو دے غریب انہوں آنے سنگ دے، جڑا بندہ جان تک ہے نہیں کر سنگا، آدھے مولا تورے پتر دی تصویر کی دی وینا اے لیساں حلب دے مین چاہو کچھ، حلب دے غریب آکے تورے پتر دی زیارت کر سن، تورے دکھے پاسے لی ماں میرے حق کی دعا کر سے۔ مولا ہی حسرت میری پوری ہو گئی، ہی حسرت میری بقایا۔ مولا کہیں تاریخ اچھ نہیں ملدا تو ہاڑے دروازے تے کوئی سوالی آیا ہوئے، کو منگن دڑایا ہوئے تے خالی وال گیا ہوئے، آدھے مولا میں پند لمبا کیتے، میرے دل دی حسرتے، میرے دل دی خیشے، لاہور دی ملکہ طاقت رہے میں، جرت رہے میں، میری سینی لفظ جتنا اثر رہے میں دھرتی تے اتنے درد نال سمجھا ماں، جو ہر عزادار دے منہ چو میں ہائے دی آواز سن گنا، بابا جی یہ اکھاں کی تین بند، بھیجن نگاہاں کی تین جھکیاں، کم دے ہاتھ قدمہ تے رکھ کے دھیمے لہجے نال بیٹھا دے، مولا میرا پتر کوئی نہیں، میری حقت دھی ہے، مولا جے ناراض نہ تھی میں تا اون دھی دا رشتہ میں تیرے اکبر نال کرنا چاہتا رشتے دا نام ہے، میں کو تورے روان علی آخ دی قسم، انہا ماتمیان دے حد دی قسم، عباس تے علم دی قسم، رشتے دا نام ہے اکبر دے بابے تو کرسی چھٹی ہے تے راج رونی اکبر دا بابا۔ کربلا لے پاسے مون کر کے رونا شروع کیتے سے، ایک گھبرا گئے پریشان تھی گئے، اندر جسم کمر لگ گئے، یہ حق بن کے دے مولا میں معافی مانگنا، مولا تو سا نہ رو نا، مولا میں اپنا خالی ونجن برداشت کرے سا، مولا میں تو روون برداشت نہیں کر سکتا، ہووے شیعت ہے نہ کرے من نہ سکتا، جدہ کہنا مولا میں اپنا خالی ونجن برداشت کرے سا تو اڈا روون برداشت نہیں کر سکتا۔ حسین ابالے قدم چاہ کے سجا ہاتھ سار تیرا کیا دے زید رونا ہی وجہ تو نا
حسین ہو کے وعدہ پیا کرے نا اگر میرے اکبر دی شادی ہوئی تو ہو سی تیری دھی نال واہ بھائی واہ اگر میرے اکبر دی شادی ہوئی تاں ہو سی تیری دھی نال آدھے مولا کیڑا دی ہو سی کیڑی خوش گھڑی ہو سی کیڑا ٹائم ہو سی جدہ اکبر دی برات میرے گھر آسی جڑا مومن آدھے میرے دل اچ قبر حسین ایسے موسم اچ آندہ مجلس اچ ذاکر دل آپ دی سمجھ آندی ہے اللہ جانے میرے منہ چوہائے کیوں نہیں نکل دی آدھے مولا کیڑا دی ہو سی کیڑی خوش گھڑی ہو سی جدہ اکبر دی برات میرے گھر آسی سید ٹھڈا سا بھر کے آدھے 61 ہجری دیکھو حسین دے اکبر دے واسطے حسین دا وعدہ سنے رومن تیرے مقدر دی باتیں 61 ہجری جمعہ درین 17 ربیع الاول پہلا ٹائم میں ہاں سچی ماں دا سچا پتر لوگ میں کچھ رہنے حسین حسین ہو کے تیرے نال وعدہ کرے نا 17 دے پہلے ٹائم میرا اکبر جیندہ ہویا تائیں تیرے شہر آسی میرا پتر سانگ دے ہویا تائیں تیرے شہر آسی بھلا ہونے یار بھلا ہونے علی دی دھی راضی ہونے بھلا ہونے یار بھلا ہونے امامت دی زبان سمیں نہیں سنگا اکبر دی موت سائے مننا حسین بادشاہ دا کم ہے امام ہاں جان دا ہاں جیڑی محبت رکھ کے کھڑا کر اکبر دی موت رسیا زید موقع تے مر ونجے 300 اٹھ مدینے دے غریب لوگ ہیں تقسیم کیتے گنو اکبر دی جتی دا صدقہ گنو حسین دے بچڑے دی نلائن دا صدقہ 3 دی ریہا 3 دیاں تو بعد مدینے دے سارے سیدہ کو ملا آخر تے امام سجاد کو ملا لگے سیدہ دے چاچا میں تے کچھ نہیں ملنا میں تے کو مدینے شہر دے بیر مل سا مدینے شہر دے بیر وان کے میرے امام قدم روکن اپنے انگلی دے گنو بقایا 5-6 لفظ ایک وین تے اپنے عزت الویر نو ممبر دے ماں جتنے عزادار وین کر کر ہوں دے پیو آخر دے امام سجاد کو ملنا لگے سیدہ دے چاچا میں تے کچھ نہیں ملنا میں تے کو مدینے شہر دے بیر مل سا مدینے شہر دے بیر وان کے میرے امام قدم روکن اتو اگن زائد روایت کریں دے میرے چھے میرے امام سر تو ماما لہائے زائدہ دے میں سوچن لگیاں آدھے امام دے بارے سوچیں دکھنم میں ڈٹھے اوہو امامہ میرے امام کھولنا شروع کیتے آدھے کھولن دے بارے سوچیں دکھنم میں ڈٹھے میرے امام اپنے دوئیں ہاتھ بدن جڑا بندہ جن تک ہے نہیں کر سنگا آدھے ہاتھاں دے بارے سوچیں دکھنم میرے امام کمر جھگائیے آدھے کمر دے بارے سوچیں دکھنم بدھے ہاتھ مدھے دے رکھ کے دکھڑے چاچا میں سلام کرے نا میرا لہجہ پکا واہ بھائی واہ علی دی دھی راضی ہو گئی 9 وار سلام 9 وار جواب ختم وطن پہنچا پہلا قدم گھر دے اندر رکھے اندھی گھر علی اگامت کیا دی خوش نظر آنے لگ دائی میں تجارت جبون ڈھیر نفع دی آئی آدھے قیامت تک اتھو بڑا نفع نہیں جائی رہنا حیران ہو کے آدھے اوکی اللہ واسطے بھی تو میرے پاس دیکھا ہے قیامت تک اتھو بڑا نفع نہیں دے رہنا اوکی میں مدینے رسائیے جان دی آدھے کی میں نہ جان دی 3 سال میں علی دیاں دی نوکری کی تھی 3 سال میں امام سجاد دیاں نلینا صاف کی تھی آدھے ہوں گھر دی کنیزیں تے کبھوں وڈی مبارک دیونا چاہنا میں اپنی دھی درشتہ حسین دے اکبر نال تائے کر رہے ہیں میں اپنی دھی درشتہ حسین دے پتر نال تائے کر رہے ہیں کتنی خوش ہوئی ہو سی تواری کشامت کرن 14 سزا دے میں جاننا تواری دھرتی سیداد دی قدر ہے این لفظ میں کو پتہ لگ ویسی کتنے مومن کتنی توجہ نال سن دے بیٹھن زیدہ دے میری غربت تو چاہ کے میرے وقت تک تین جو منگے میں تک اڑتے آج پہلی بار میں منگنا میں کو خالی نہ والا میں زید دی عورتہ دی میں بہت خوش ہاں
تسا جو منگسو میں دے ساں زیدہ دے منگ دے جو کجاں آج دے بعد میرے اور اپنے رشتہ داراں کو منع کر دے ساڑی دھی دے متھے کوئی نہ لگے واہ بھائی واہ بھلا ہونے یار علی دی دھی راجے اگے ہی ساڑی دھی ہونے مدینے علیہ سیدان دی امانت آج دیکھو جیتا شیعہ دا ہولڈ ہوئے شیعہ زیادہ ہوئے اتھا مین چوکان دے بھی شیعہ علم نصب کرنن حلب دبا ہونڈا تاجے رہی این حلب دے مین چوک کی شہزادی اکبر دی تصویر لئی آؤ بسم اللہ مین چوک کی شہزادی اکبر دی تصویر لئی سونا جیاں حجرہ بنوائے تو سا توجہ میرے پاس رکھو میں تھی وین کرے نا میں ممبر چھوڑن لگا شہزادی اکبر دی تصویر لا کے سونا جیاں حجرہ بنوا کے 4 نوکر کھڑے ہیں سب تو زیادہ حلب دے چھوٹے چھوٹے بچے ایک نینی روزانہ شام دے ٹائم جلوس بنا کے ہوتا میں نا جیتے شہزادی دی تصویر لگی ہوئی بچے آکے اپنے حصے دا چراغ جلاویں نا تاریخ علیہ ایک بچے دانا لکھ دیں عبداللہ بھی ہم بچوں کو بڑی محبت ہے بابا جی این بچے کو سارے نالو زیادہ محبت ہے ان دی محبت دی وجہ تو ان دے کنو دعا منگاویں نا بے بچے آمین آکھے نا عبداللہ کیڑی دعا منگاویں تصویر والے پاس دے کے آکھے میرا اللہ تے کو واسطے حسین دی ماں دے خالی ولن دا سب کو اتنے تک موت نہ دے میں جتنے تک برنے دی برات اکھی نال نہ دے انہوں اتنے انتظار انہوں اکبر دے بابے تو لوٹ پائے گئی جتنا ٹائم تھی گیا میں کو پڑھ دیں میں کہیں ازادار دی منت نہیں کیتی سیدان ترے مہمانا 5 دفعہ دا بھین تے بھیرا دا زوارا 4 دی تھی گئن بھین تے بھیرا دی نگری چو واپس آئے ہوئے یہ حق بدی کھنا پہلے بھین تے رومن نہ آوے اتنی ہائے کریں تیری ہائے دی آواز قریب والا مومن چھوڑ گنے بابا انہوں اتنی انتظار انہوں اکبر دے بابے تے لوٹ پائے گئی لوٹ پڑا 28 رجب اکبر دی برات مدینے ٹوری میں زیادہ سیدہ میں پڑھ درانا براتیاں دا اتنا راشوت اکبر سکی بین واد لایا تیری محمل جا کوئی نہیں بھلا ہونے علی دی راضی ہونے سیدان جھولی چاہ کے دعا پیمانا دعا منگی کرو بھیرا پردیس پیا ویندہ ہوئے بین بھیرا کلو نہ رکھے اکبر بین دے ماما دینار میں بین ماما دلہ کیا دے تو نہ رو میں لتھی ویندیا آدھے اکبر ماما تو نہ پہلا دی میں تری چڑی جائیں تو پہلا دی شاباش شاباش جوانی ہوئے جوانی ہوئے جوانی ہوئے اکبر دی برات مدینے ٹوری مکے پہنچی 8 ذیلحج نو اکبر دی برات مکے ٹوری 2 محرم نو کربلا پہنچی میں سیدہ میں تیرے مجاج دعا کے فاتح سب کرے نہیں سنا میں پڑھن دادی کوئی نہ ادب دی دھرتی ہے لاہور آلے ہو جب قدر کرے تا میں ہی میں پڑھ دران آچھی میں دیگر کو براتیاں دا اتنا راشوہ دے کانڈی پانی پی دے رہے اکبر دیا بھیڑا تسیا رہ گئے واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ جوانی جوانی بھلا ہونے 7ویں نری 8ویں نری امیران دیا شادیاں ماواری راز زیادہ غریبان دیا شادیاں راج تھوڑا اکبر دی جو شادیاں براتیاں دراز بدھنائی جب کوئی نا بولو بدھنائی بدھنائی توات اعلان 30,000 فوج دا دست آگے ہر کے سنے اکبر دے بابے سنے وقت اعلان 20,000 فوج آگے ہر کے سنے اکبر دے بابے سنے وقت اعلان 3,000 فوج دا دست آگے جیڑے مومن دی ملاد کی دیتے جنتا کو ہے نہیں کر سکا 3,000 دا نام ہے حسین آدھے آلیا بھیڑا میں کو اللہ بھیڑ بھیڑاؤ دے گر جبان پاکیا دے 3,000 فوج روننے 20,000 فوج روننے آئی تا 3,000 فوج رونا کیوں ہے بھیڑ دے گر جبان پاکیا دے گر اللہ آئی 3,000 فوج جو میں نے اکبر دا قاتل آ گئے بھیڑ بھیڑا دے گر جبان پاکیا دے حسین میں اکبر کو سانگ واسطے پلے نہیں
بھائی اتنا چانا ہم جیتے تیرے وین بلند ہو گئے نامی دری نامی دی رات اوکھی رات سوکھی رات آئی بابے ہونی موجود ان میری گواہی دیسن بزرگ ذاکر پڑھ دیں جڑے قبرائیں سامگر صدقے میں لینا مالک قرآن دے درجات بلند کرے اور پڑھ دے رہاں دیں دامی دی رات تیری اوکھی رات حسین جے ثابت چار حصے تقسیم کی دی جڑے کڑیا جوان بیٹھے ہو تارے حصے دلاؤ کھن لگا دامی دی رات امی اتری بھینا کولا کیا جن حسین سارے اکبر کو آزان سناوے سیدہ دے میرا سونا بچڑا آزان سنا اکبر آکے اللہ اکبر علی دیا دے مایا قرآن بند کرو میں نے اکبر دیا آخری اذان بھلا ہوئی بھلا ہوئی بھلا ہوئی بھلا ہوئی داوی داری چڑھ پیا شبیر دے بال تے لٹ پہ گئی سارے لب چھوڑتے سارے لب چھوڑتے میں کہ شبیر دے مال تے لٹ پہ گئی پتر دی شادی ہوئے پیو دی حسرات بلائے بھائی امیر ہوئے حسراتی غریب ہوئے حسراتی کیڑی حسرات پہلی حسرت ہوندی میں سونا لباس پاؤں دوجی حسرت ہوندی میں سونی سواری تے سفر کرن کہندہ دل لکے تمام چکرے اکبر دی شادی حسین دی سواری نیزے دی چونج ہون دیکھ ساں دیکھن کتنے ہاتھن جڑے اللہ بنائے بھی مادہ مستن کتنے آنکھیں جڑے بڑے آنکھیں اور دگاہ مستن بھلا ہونے بھلا ہونے میرا ویر وین کر کے دے پیو تا نیزے تے سوار تے ماں دی سواری پیو نیزے تے ماں محمد دے نیزے علا سوکھا ماما لالی اوکھی بھلا ہونے علی دی دی راضی ہو جتنے جوان بیٹھے ہوئے سار چوائے تو رہے سے دوائن کرنے لگا بابا اکبر دی برال سوکھی نہیں ٹوری کتنے 3 گھنٹے کتنے 4 گھنٹے کتنے 5 گھنٹے ایکیو جا موڑ ہے جیتا 3 دنیوں مردہ جیچے نے نیلان دو جیچے نے انہوں حلب دا سیر سجوائے جو اکبر دی برات آوڑے بچے انتظار چن جو اکبر دی برات آوڑے جوان انتظار چن جو اکبر دی برات آوڑے جڑے کڑیا جوان بیٹھے ہو 17 دا پہلا ٹائم جڑے اکبر دی برات حلب شہر پہنچے جڑے ماتمی جوان بیٹھے ہو اور جوانوں اکبر دی صاحب اتھارو کیے جیتا اکبر دی تصویر لگی ہوئی زید نوکر دے اکبر دے چہرے تے نگاہ پئیے اتھا جیتا زید بیٹا دے بستر چھوڑ جانتے لوٹ پہ گئی ہے انہیں دیکھ بننا ساند سوار ابھی ماں کو نصیب ہوئے ابھی ماں کو نصیب ہوئے آدھے بستر چھوڑ جانتے لوٹ پہ گئی آدھے انہیں دیکھ بننا ساند سوار بابا جی جب میں نے پہلے لو یادی زیدی میں جویں چھکالے پاسے پاڑی آدھے اتھائے جیتا سجاد رکھا ہونا نویت مجھے دیا کیا دے کہہ دی میرا سلام ہویا آدھے چاہتے میرا بھی سلام ہویا آدھے اللہ ماں تو تا سجا دے کمر کی اٹھو گئی رکھ وطر ہونے مٹی جگہ کیا دے بیٹھے میں کو اللہ میری اکبر کمار آتا راڑی گیا ہی میرا تھی گیا جمان دبائے در بار دی پیشی حسلہ میں پکڑے ان سے اللہ واسطے اتنے ایک چھوڑا لگا لیکن وہ وین سنی بنیا جیڑا وین تو سننا چاہتے ہیں میں انتظار مقامن لگا بابا جی جڑا زید کو پاک لگے نا اکبر دا سارے جڑے کڑیا جوان بیٹھے ہو جڑا زید کو پاک لگے نا اکبر دا سارے اکبر دی سان تلے آکے زید جھولی بدا کے ایک وین کی دے وین سنی بنیا رو گیا دا کھڑے جیڑا سونا ساری ہے سانگو دے ای سار کو یا پلے دا میں کو لگ دا ہے پائے لٹ گئی ہے
تک بسی کوئی نہیں ہے بابا جی زید رو دا گھر والے پاسے ہے زید جو دروازے سے کھڑی ہے زید منہ تے ماتم کر کے دے بم دعا میں مر ونیا آدھی اللہ مانے اکبر دی برات آنے تو مرن دی دعا کی مانے زید منہ تے ماتم کر کے دے کھڑے او زید